ایتھے ویکھ، کھاڈے گوڈے گوڈے پانی پیا تے موٹراں چلا تے وچ بہہ رہیا میرا بھرا گھر دا کٹاؤ۔ ایتھے ویکھ جگو باہر پانی چ۔ ایتھے سٹ جھگ، ایتھے سٹ بوریا، پورا کھاڈا جھگ نال بھری کھلوتا اے۔ او صابن they very آ۔ او اللہ اوئے، او تھوڑیاں جھگوں کڈھ۔ آ ویکھ لو میرے بھرا دے کم، سیانے بندے آہندے، صرف صابن نہیں میل پٹدا، آ بکریاں میل پٹدیاں۔ آ گھر دا کٹاؤ، باہر آ جا، میری جان تے بنی کھلوتی اے۔ آ گئی میں۔ باؤ، میں نا اندر جا کے آپدی اڈی دے اُتے رکھ کے وٹا ماریا۔ ہن چیک کر بھلا، ایہہ چٹی ہوئی اے کہ کوئی نہ؟ ایہہ چٹی، ایہہ وٹے دی کشبو نہیں اے۔ ایہہ سیف گارڈ صابن دی رڑی کڈھی کھلوتا، وٹا پیا ہویا۔ او سیف گارڈ میں تاں لینا، دراصل لاہور دے وچ میں گارڈ رہیا۔ او ہن میری مجبوری بن گئی اے۔ او گارڈاں دے سپروائزر آ۔ اوئے گلاں تیریاں گھر دی رڑی کڈھی کھلوتیاں نیں، آ ویلا بڑا جا۔ او اینے خرچے نہ کر، شاہوکار نہ بن۔ وقت گزاریا کر وقت۔ سیانے آہندے روپیے روپیے دی بچت کرو، ایہہ کل نوں تہاڈے کم آسے۔ او توں میری گل کیوں نہیں سمجھنا؟ او ٹل جا، اوئے ٹل جا۔ میں ٹلساں یا نہ ٹلساں، او بعد دی گل اے۔ باؤ، دساں رولا کی اے؟ آ جیہڑا توں آپ چولا دھوندا بیٹھا نا، خدا نخواستہ اتوں کوئی بندہ آ گیا، او دل وچ کی سوچیسے؟ حالانکہ انہاں دیاں سوانیاں وی ہن، اوندے باوجود ہی کپڑے آپ دھوتے جاندے۔ او لوکاں دیاں لعنتاں توں مینوں وی بچا تے آپ وی بچ۔ او لوکاں دی کیہیاں لعنتاں بھرا؟ او کوئی میں بوٹ تاں نہیں کر لیا۔ او تیری بھرجائی تیرے طرح کھلے ہتھ والی اے۔ او وی گھر دے وچ کریہہ پھیری کھڑی اے، کریہہ۔ او جنی وی کنجوسی ہوندی نے کر لو۔ اے خدا دے بندیو، ٹل جاوو اس گل توں۔ او یار، کی ٹل جاویے تے کی اسی کنجوسی کریے؟ چار دن زندگی اے، کھلا کھا پی جاویے۔ اگے چار دیہاں دی زندگی اے۔ او مینوں نہ سمجھان دی کوشش کر باؤ۔ تے ونڈے کیوں پنج دیہاں دا ہوندا اے؟ ایہہ لوکاں دیاں گلاں بنیاں ہوئیاں، انہاں مگر نہ لگو، نہیں تاں خطا کھاسو خطا۔ اوئے خطا میں نہیں کھاندا، میں جتھے وناں بالکل ٹھیک وناں۔ توں زیادہ مینوں نہ سمجھایا کر میرا بھرا، مینوں بڑا پتہ لگدا دنیا داری تے کیویں جیونا تے کیویں مرنا۔ توں اپنے رنگ وچ مست رہو، مینوں اپنے رنگ وچ مست رہن دے۔ ایہہ رنگاں تے نہ رہو یا کھچر والے دنداں تے نہ رہو۔ میں جیہڑی گل تینوں سمجھاندا پیا تے کوشش کر۔ تاں ہی پھرنا توں کمائیاں کردا تے روندا وی تے بھکھا ونا اے۔ کیوں بھکھا روندا ونا؟ کھا کے سمجھانا۔ کدی میں کسے دے اگوں تلی اڈی تے میں دے چھڈو، اج میرے گھر کھاون پیون واسطے راشن کوئی نہیں۔ تلی توں کوئی نہیں اڈدا، توں جدوں ہی پٹنا اے، زبان پٹنا اے۔ آہدی سوانی نوں آہنا، جا جگے دی سوانی کول، اوندے کولوں 250 روپیہ لے لے تے 150 دی سبزی لے آویں تے 100 روپے دے ٹوپی والے رس لے آویں تے دوویں جی اندر بہہ تے چاہ نال سرکدے ہو۔ سرکنیاں تے مڑ کی ہو گیا؟ تے باقی رہ گئی پیسیاں دی گل۔ توں میرا بھرا ایں، کوئی شریک نہیں، اونوں میں خود گھلینا۔ میرے بھرا لگی جا، اوندے کول کوئی 500 روپیہ مٹھور کے لے آ، او دے دیسی، اونوں پتہ بھوتنا میرا نکا بھرا اے۔ او توں بھرا ایں، او میں کدے نہیں مندا پیا۔ او توں میری گل کیوں نہیں مننا اے؟ او تینوں پیا نا، روپیے روپیے دی کنجوسی کر لے، او چنگا رہ جاسیں۔ کل نوں تلیاں ہی اڈسیں نا، سانوں کسے شریک 1 روپیہ نہیں دینا۔ طعنے تاں تینوں ضرور مار لیسن۔ طعنے مریندن تے مارن پئے۔ میتھوں کنجوسی بھائیا نہیں ہوندی۔ توں ایہہ کرنی تے کر، تے زیادہ میرا دماغ نہ چٹ۔ او کیوں اے؟ او تینوں جے میں سپارہ پڑھن گھلیا بے غیرتا، تے توں کیوں نہیں گیا؟ ابا، مولوی ماردا بڑا، میں تاں نہیں جانا۔ ایتھے آ اگے، ایتھے آ، پچھاں کی اے؟ ایتھے آ۔ آ گیا۔ جے توں نہیں پڑھنا اے نا، تے مڑ لاہور وگ جا، میرا بیلی اے ظفر، اوندے کول، تے جا تے فریج اے سی دا کم سکھ۔ لاہور ابا میں کوئی نہیں جانا۔ او کیوں میرا پتر، اوتھے کیوں نہیں جانا؟ کیونکہ ٹیسٹ دا سارا میں آں۔ اوئے تے ایندے چ میرا کی قصور اے؟ ماں نوں آکھ جیہڑی کاہلی پے گئی تینوں جمن واسطے۔ اوئے ابا، اس کی جم کے گناہ نہیں کر لیا، نالے میں تیرا ہی ہاں، میں کیہڑا گوانڈھیاں دا؟ اوئے ہن میں تینوں کم تے ضرور گھلساں، اندر جے ہن تیری زبان پٹیندی جاندی اے۔ دسویں مڑ جے میں لاہور جاں، میں تے تہاڈے بغیر گھنٹہ نہیں رہ سکدا۔ سن لے پتر دیاں گلاں۔ انج نا تسی وی موقع لبھدے بھئی میں گھروں نکلاں تے کنجرخانہ شروع ہو جاوے ساڈے گھر چ۔ اینوں کیوں لڑدا پیا تے کیوں ماردا پیا؟ او میڈم، میں اینوں پڑھن گھلیا اے، ایہہ اودے نہیں گیا۔ جے پڑھدا نہیں تے کوئی کم تاں سکھ لوے کم از کم۔ او کنا کو وڈا جیہڑا توں کم تے پاؤں اے؟ ساری زندگی انہاں نے کم ہی کرنے۔ ایہہ ہالی نکا جیہا اے، آ مچھاں لتھیاں کھڑیاں سو، ہور سانوں آکھ مینوں پرناؤ۔ بال دے ہتھ دھو کے پچھے نہ پیا کر، نالے توں ددھ لین مینوں گھلیا تاں ددھ کوئی نہیں لبھا، اے بوتلاں خالی لے کے آئی کھلوتی آں۔ ایہہ مینوں پہلے ہی پتہ، جیویں دی ککھ اوویں دا بچہ۔ ابا، دوویں شے تیرے نیں، بچہ وی تے ککھ وی۔ سندی پئی ایندی زبان۔ او تے نالے جے تینوں انہاں ددھ نہیں دتا تے کسے ہور دے گھروں پتہ کر لویں ہاں۔ نہیں، میں پورا چک چوں منگن نہ ٹر پواں بھئی ساڈے گھر ددھ نہیں تے سانوں ددھ دیو۔ آ تینوں میں منگن گھلیا، نال پیسے نہیں دتے؟ پیسے نہیں تے تینوں آکھی جانی بھئی اوتھے ددھ نہیں لبھا۔ اپنے پنڈ صرف ناں دیاں مہیں ہن۔ آ وگیا جا، میرا سر نہ کھڑا، ایتھے باہر نہ متھا لا کے کھڑوتا نا، اے لے بوتلاں پھڑ، چل جا ددھ لے، جتھوں مرضی لے۔ اچھا، ہن میں آپ جاندا رہواں، تینوں کسے ددھ ہی نہیں دتا، ایڈی کرماں والی اے۔ تے توں تاں کرماں والا نا، جا لے، میرا سر کیوں کھاندا پیا؟ اوئے اڈ تے متھے تے کیویں وجنی اے؟ میں تیرے نال حوصلے نال گل کرنا۔ حوصلے نال گل کرنا، منٹ دے وچ توں کتھے دا کتھے پہنچ جانا اے۔ آ سارا قصور تیرا ہی جیہڑا ونجیجا کھڑا گلر میرا۔ اللہ میرے، جے ہن میں گل کیتی نا، آ گلر ہوندا کتے دا پتر۔ او کی گل کیتی اے؟ دوبارہ ذرا بولیں۔ نی امی، ابے نوں مینوں لگدا نہ چنگا لگدا پیا، دوبارہ دس۔ دسنی اے پتر۔ او کی دسنی اے دانے والے بڑولیا؟ توبہ توبہ، میں ایہی گل کیتی اے کہ کتے دا پتر۔ حرام دیا، آخری میری غلطی جام تے میں پچھتانا۔ لے بھئی کاکا، ایہہ تاں خراب ہویا پئی، سد لیا لوہار نوں۔ ابا، اگے تھوڑا خراب آ، توں نپ نپ کے ہور چا کیتا اے۔ مینوں ایہہ پہلے دس بھئی ابا کون؟ پتہ نہیں، اماں تاں تہاڈا ہی دسدی آئی۔ اے او نہیں دسدی آئی۔ ایہہ اجے توں ساکے لگا پھرنا اے۔ او قد تے تیرا میرے نالوں فٹ اچا اے۔ لگدا لوہار نوں سد تے صحیح کروا۔ اچھا، جانا۔ چل۔ کسے گندی نسل دا نہیں تاں۔ اوئے آ ساڈے بندیاں دے کم ویکھ لا۔ اوئے انہاں دی دھی دی منگنی رکھی اے تے باہر 40 کو سکوٹر آیا کھڑوتا۔ اوئے ایڈا قہر خدا دا۔ اوئے پٹرول تے فضول خرچے کیتی جاندے، پیسے ضائع۔ اوئے ایہہ دو بندے آ جاندے، چپ کر تے منگنی کر کے بھاگ جاوے نا۔ اوئے اودے سگلا او ڈھک پٹی کھڑوتا، ساریاں نوں 4500-4500 روپیہ پیا دیندا۔ او کوئی بندہ کنجوسی نہیں کردا پیا، ہر بندہ گھر دا نقصان کیتی جاندا۔ بیگم۔ ہاں جی۔ آ ویکھ لا میرے بھرا دے کم، ایویں ہی باگا پٹی وداوندا اے، نہ کوئی گل ہوندی، نہ کوئی بات ہوندی۔ ایدے ویکھ، ایدے ویکھ۔ او خیر اے؟ لگے، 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 تروڑوں میں۔ او بھانڈے واسطے بنائی اے، مسے مار۔ ایتھے کھلو۔ جیہڑی گل ہی اے۔ ایہہ تے سالن پئے پکدے نیں، او وی بوٹے۔ تے مڑ کی آپاں بوٹے نہیں کھا سکدے؟ تسی کھا بوٹے تے میں مارنا سوچ۔ لگے، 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 لگے۔ او لوکاں نوں دو وقت دی روٹی نہیں لبھدی۔ آ 10 کلو مرغی آئی پئی اے۔ اوئے اپنے گھرے کوئی جماعت آندی پئی اے؟ جماعت نہیں آندی پئی۔ میری بیگم آکھیا، پترا میں گوشت کھاونا، تے میں کٹھا 4 کلو لیا کے دے چھڈیا۔ اوئے آدھا ایمان نال دس، تیری بیگم گوشت کھانا وے؟ ایہہ لگڑوا لا تین دے مکے دے، آ تھال کتھوں کھواؤ دے؟ ایہہ اسے نوں کھواؤں گا۔ توں زیادیاں گلاں نہ کر، ہن پکاون دے لیٹ ہوندی پئی۔ ہٹ جا۔ لوکاں نوں ڈبے چ گھیو نہیں پائیا لبھدا، 2.5-2.5 کلو کرمنڈاں والے تنے پئے۔ توں نا اپنا منہ بند کر، توں کیہ توں منہ پٹی کھلوتا، اپنی گڈی جیہڑی اے نا، اینوں بند کر دے۔ آ گڈیاں بند کراویا، توں عمل نہ کریں بھرا دی۔ اوئے او جیہڑا نا شہر سکلا۔ ہاں۔ اوہنوں کی موت پے گئی اے؟ اوئے ہوئے۔ چٹک گئی، چٹک لعنت آئی۔ اج ویکھیں نا، بندے کو غیرت ہوندی اے۔ او بھرجائی، ایندی سنگلی پھاہ کے اندر لے جا، تیری مہربانی۔ آ، میں ہن کتا ہو گیا۔ اتھوں جا، اتھے مارو۔ ٹر، ٹر۔ او نقصان نہیں ہے۔ ارے، ایہہ کیویں بولی ہے؟ ایہناں نوں یری تمیز نہیں آئی۔ منگنی دا سدا لیا نے، تے ایہناں روٹی دین دی تھوڑی تمیز نہیں ہیگی۔ جیہڑا شورا ساڈے متھے ماریا نے۔ او تیری طبیعت دے حساب نال تینوں شورا ہی دیونا تے ہور کی کرنا؟ او میرے نال آیا، مینوں ہی شورے پسران، تیرے نک تے ماراں تے تری کڈھ دیواں تیری۔ اوئے ہن بندہ گل ہی نہ کرے، میں تاں گلاں چوں گل کیتی ہے۔ او بیمار بخت دی کنی آلیا، جو گلاں چوں گل کیتی ہے، ہن 18 کلومیٹر ٹر کے جاسیں۔ اوئے خدا دا ناں ای، میں تاں گل ہی کیتی ہے تے مینوں لئی جا، ایڈی وڈی سزا نہ دے۔ اگے لگی نا، اینوں پتہ لگ جاسی کیویں جائیدا۔ کیوں اوئے، میں تہاڈے منایا بیٹھا، تسی سردار منہ وی پراں کیتی بیٹھے نے۔ مینوں ایہہ گل دسو وی تہاڈے میٹر دی تاراں کتھے نے؟ اوئے ہن تینوں کی دسیے، کاں کٹیاں تے نہیں کٹیاں، توں ماما لگنا، میٹر ساڈا اپنا۔ میٹر بھاویں تہاڈا، میں سیرا، میری گل منو تسی بھائی۔ او تیری گل اسی من لینے آں بھائی جان، اے میرے بھرا دا غصہ نہ کریں، کیونکہ دماغ دا پورا سورا ہے۔ صدقے جاواں بھرا تیرے کولوں۔ پیا آہندا کہ میرا بھرا دماغ دا پورا سورا، میں کی لوکاں دے کول روٹیاں چا لینا؟ تسی افسر صاحب میرے نال گل کرو کھل کے۔ نہیں او، مینوں ساری سُر لگی کھلوتی ہے۔ تسی ٹنڈیاں لاندے نے، چوری بجلی کردے نے۔ اوئے، اسی کی بجلی چوری کرنی؟ تیرا دماغ ٹھیک ہے افسر صاحب؟ اسی ہتھ لا کے نال لگنا؟ او میرے پیارے بھائی، تہانوں کسے غلط مخبری دتی ہے۔ اوئے، اسی کنڈیاں لا کے کی کرنا بھلا؟ او جیہڑے تہاڈے میٹر تاراں کٹیاں پیاں، اے میرا پیو کٹ گیا؟ نالے اتنی گرمی تہاڈا گزارا کیویں ہوندا پیا بجلی دے بنا؟ او تیرا بھلا ہو جاوے، تاراں کٹیاں پیاں؟ ہاں بھائی، او توں مینوں کی پیا آہنا؟ حکومت اعلان کر دتا ہے بھئی ترے دن بجلی آونی کونی، کٹاں دا وچ ہور کھلیا پیا۔ او مینوں کوئی نہیں پتہ انہاں گلاں دے، افسر ہوری بڑے چلاک تے ہوشیار بندے ہوندے نی۔ اے آپ ہی کم پاندے نی تے آپ ہی سارا وقوعہ پاندے۔ سانوں کی لوڑ اس کم کران دی، سانوں تے بجلی دا بل نہ لا۔ او آہندا میں کٹی کون تے توں آہندا تے سارا کلیم پائی جانا۔ تے مینوں آہندا پیا میری بجلی والی دکان ہے، میں کیویں کاٹ سکنا؟ ایہو جہے پنگے توں لینا، مینوں پتہ نا توں ہے کنجوس، توں اے چاہنا وے زیادہ بجلی آپاں نہ ساڑیے۔ لے، ہن میرے تے رعب پاوی جاویں۔ او میں کہنا میں نہیں کٹیاں دی، سوانی کول پچھ لو، اس نے کتے چائی ہووے کپڑے والی قینچی تے اندر کٹ لئیاں ہون۔ او ایڈی کوئی نہیں تیز، نہ ایہو جیہا پنگا لیندی وے قینچی نال تار کٹ چھڈیسی۔ امن کر، بندہ ویکھ لینا توڑ تے متھے چ وجنا۔ میرے والی رن تے پنگا لیندی نہیں۔ آ ترے وار تے گوانڈیاں نال پنگا لئی کھلوتی۔ نال مینوں لڑا سٹیا سو۔ آ لگے کھڑے چماٹاں۔ نہ پرائے بندے دے اگوں میری کنڈ ننگی کر، کجھ ہوش نال بول۔ پرائے بندے دے اگے میری کنڈ ننگی پیا کرنا ہے۔ تے بھراوا توں کیوں ڈردا پیا ہے؟ تیری کنڈ تے پھر ٹکری کھڑی۔ اوئے آ ویکھو، ٹالا، ٹالا ولا جا۔ پر انہاں گلاں توں چھڈ، مینوں دس تار کیوں کٹی ہے؟ میں کٹی ہے۔ تے کیوں کٹی ہے؟ تے کٹنی نہیں آہی؟ چلو جی، او تینوں کیہڑی مجبوری آہی؟ مجبوری آہی، میرے کٹنا بڑا ضروری آہی۔ بھائی توں لگیا جانا، 2 گھنٹے موٹر چا چلانا تے باتھ روم نہاون باہر آنا تے آہدی رن نوں آہنا، واشنگ مشین چلا تے کپڑے دھوتی جا۔ او توں بنیاناں وی دھوانا، بنیاناں ہتھ تے نہیں دھو سکدی، اوندے کے گٹ ٹٹے ہوئے یا گٹاں دا آپریشن ہویا ہویا؟ مڑ لگیا جانا شہر تے 2 کلو سیب لئی آؤنا، نال دودھ لئی آؤنا، خرچے دی گلی آ۔ جوسر مشین ہے، رڑک رڑک تے دوویں جی پیندے نے۔ تے میں ایہہ نہ کردا تے ہور کی کردا؟ اوئے حال مینوں دھاڑیو، ہن اسی مر گئے۔ تسی مرنے جے، تہانوں ہن میں مارساں۔ جیویں ایہنے میٹر دی تار کٹی ہے، میں دساں درخواست، ایہہ 6 مہینے جیل کٹسی۔ ہائے۔ ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں۔